ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمی ساڑے آمنہ دے لال ہونگے جنت نو جائے گی سواری آپ دی جنت نو جائے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے ہمی ساڑے آمنہ دے لال ہونگے جڑے صدا پڑھ دے درود آپ تے صلی اللہ مرتبہ ذرا پڑھ لے محبت سے صلی اللہ علیہ وسلم صلی اللہ جڑے صدا